إن نهتا تسكنه ورزقا طوعا وتمتع آخو فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا صاحب العصر والزمان ادركنا ولا تهلكنا بحق جدتك سيدا سلام الله عليها. صلوات پڑھی کرو. اللهم صل على محمد وعلى محمد. بسم الله الرحمن الرحيم. یا کاشف الکرب ان وجل حسین علیہ السلام. اکشف کربی و کرب المومنین بحق اخیق الحسین علیہ السلام. یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی فی سبیل اللہ. اللہ عبادت قبول فرما, مومنین دے نیک ارادے پورے فرما, جو مریض ان شفا عطا فرما, قیدیوں کو رہائی عطا فرما, مومنین دے گھران دی بچان دی پردان دی حفاظت فرما, آزاداری دا سلسلہ ہر مومن دی نسل اچ قائم و دائم فرما. جے کو ضرورت ہے آمین آکو بھائی. آمین دی چھڑی سور نہیں دی مومنی بے منگدہ کھڑے دے نال آمین آکی رکھو. اپنی دعاواں کو ذہن اچ لے کے حالے اے یقین رکھ کے آمین آکو بھائی, اتھوں کوئی خالی ہٹ دے نہیں. سارے مل کے امینہ کو بانیان دے خرچ قبول فرما, بانیان دے مرحومین دے درجات بلند فرما, صغیرہ و کبیرہ گناہ معاف فرما, سیدہ دے صدقہ تمام حاضرین دی حاضری قبول فرما, لکھان دی حقہ دعائے وارث دے ظہور فرما, زیارت دے قابل بنا, زیارت و مشرف فرما. اچھا جی مومن ازادار مولد مداحل مالک انہ دی امشیر بیمار حیثیت تے کلی عطا فرما, عزیز آدھے پہن مالک جو نے کھا جاتن پورے فرما, سید آدھے صدقہ کہندہ محتاج نہ کر. دعا مندی قبولیت واسطے سارے حضرات مل کے صلوات پڑھو. اللہم توجہ ہے بابا, بانیان نے جڑا حکم دیتا پہلا جملہ جناب دے گوش گزار کرنا چاہنا جی. مجلس خون پسینے تے پڑھنی ہے, بانیاں جڑا حکم دیتا جی, خون تے پسینے دا مقابلہ کوئی نہیں, خون پسینے دا تقابل کوئی نہیں, خون دے مقابلے پسینہ ککھ بھی نہیں. خون خون ہے, پسینہ ضائع ہون والی شے ہے. کہیں دا خون ہی تھوڑا جا نکل پوے تو بندہ اپنا رومال چلیں دے یار بات لے, اے پسینہ انج کر کے سٹی رکھو تو کڑا کہیں نہیں آکھا, کیونکہ پسینہ ایک فضول ہے. بولو ایویں ایویں ترے چار پانچ گالی آگ گیا بھائی, پسینہ تے خون دا مقابلہ نہیں ہو سکتا. لیکن اتنی گل یاد رکھا ہے, ہر کہیں دا پسینہ فضول نہیں. جی جی بسم اللہ جی, بسم اللہ جناب سیدہ بھی تھوڑے دیر آدھی ہوئے جی. بسم اللہ جی, او کون ہیں جنہیں دا پسینہ قیمتی ہے؟ جی بسم اللہ جی, بسم اللہ جی, ہر کہیں دا پسینہ فضول نہیں, کچھ ہستی ہیں جنہیں دا پسینہ قیمتی ہے. میں اس ویلے دی گل پہ کرنا جڑے کلو نا محمد ہیں. میرے آقا کل پچھا گیا مولا کلو نا محمد جو آکھا وے کلو نا علی چاکھو ہا, مولا فرمائے چپ کر گئے تا ہی کلی نہیں پچھدا کلو نا علی کی میں پچھا دے. جی بسم اللہ جی, جڑے کلو نا محمد انہاں دی شان ہکے, انہاں دا قول ہکے, بولو انہاں دا فرمان ہکے, انہاں دا فرمان اس واسطے ہکے جو انہاں دا خون ہکے. اسا خوش نصیب ہیں جو ساکو امام ہکے ویڑے چلپ پائیں. توجہ ہے یا نہیں؟ بہرحال جی میں کہیں دا امام انہوں کو نصیب ہوئے. جی بسم اللہ, حضور دا سایہ کوئی نہیں, حضور دا سایہ کوئی نہیں تو علی دے کوئی نہیں, چودہ دے کوئی نہیں. میں وہ اگلا جملہ یو پہ آدم بیڑا تو سوچا کے, چودہ دا سایہ کوئی نہیں. حضور صرف نہیں بلا سکتے پتھروں کو, یہ چودہ دے چودہ بلا سکتے. صرف حضور انگلی دے اشارے نال چند دے ٹکڑے نہیں کر سکتے, چودہ چند دے ٹکڑے کر سکتے. بولو تے جانا دماغ پھٹا ہوا دے بے سادے جائیں دیکھا تو کر چاہ.
ਜਿਹੜਾ ਦੇ ਵਿੱਚ ਉਹਨੇ ਸਾਰੇ ਜਾਣ ਇਹ ਚੰਦ ਚਲੋ ਟੁਕੜੇ ਨਾ ਕਰ ਲੈ ਹਲਾ ਚ ਥੋੜਾ ਜਿਹਾ ਬੋਲੋ ਟੁਕੜੇ ਕਰਨਾ ਤਾਂ ਦੂਰ ਦੀ ਗੱਲ ਹੈ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜੇ ਰਾਹ ਤੇ ਲਾ ਦਿੱਤੇ ਲੋਕਾਂ ਓਏ ਖੁਦਾ ਦਾ ਬੰਦਾ ਤੂੰ 14 ਦੀ ਮਨ ਤੇ ਜੰਨਤ ਵਾਂਝ ਬਸ ਤੂੰ ਕਿਹੜੇ ਚੱਕਰਾਂ 'ਚ ਪੈ ਗਏ ਜੋ ਇੰਜ ਨਹੀਂ ਤੇ ਉਂਝ ਹੈ ਤੇ ਇੰਜ ਕਿਆ ਹੈ ਤੱਕ ਕੋਈ ਸੁਣਦੇ ਪਿਆ ਹੋ ਜਾਂ ਨਹੀਂ ਆਪਣੀ ਮੰਜ਼ਿਲ ਤੇ ਦੀਦ ਰੱਖ ਜੇ ਤੱਕ ਕੋਈ 14 ਦੇ ਸੋਚਣ ਨਹੀਂ ਚਲਾ ਦਿੱਤਾ ਹੈ ਉਹ ਤੇਰਾ ਦੁਸ਼ਮਣ ਹੈ چلو ایک جملہ میں آدھا پیا موضوعی تے جملہ میں کدان نہیں آکھا موضوع میں نبی ہے میں جملہ آدھا پیا کدا اے کہ مولوی جڑا تے کو چنگا لگدا ہے جڑا پسند وی جڑا بھاندئی او مولوی کول پچھے جڑا اساں جنت وچ اساں ویسوں اے سارے نکو چکل تے جتھوں جتھوں دے آئے بیٹھے تے سارے مومن جڑا جنت وچ ویسن اساں کی ہو جائے ہوسوں کہ مولوی کول پچھے جنت دے وچ مفضولا کوئی نہیں جنت دے وچ واش روم دی سب کو لوڑ ہی نتھی سی ہن دی وجہ کیا ہے سرکار کول کے بندے پوچھا مولا یہ کیویں سیب کھاسوں انار کھاسوں شربت پیسوں دودھ پیسوں پتہ سکو واش روم دی لوڑ نہ ہو سی مولا فرمائے یہ تا دنیا تے مثال ہے مولا او کیویں سہی فرمائے بچہ ماں دے شکم وچ ہوندا ہے خوراک ہی گھندا ہے وڈا ہی تھیندا ہے کو واش روم دی لوڑ ہی نہیں ہوندی جاگ دے پیو یا نہیں جے بندے دی دید میں اکھ میرے ہوے میں کمولا دی قسم جے اساں ویسوں جنت وچ واش روم دی لوڑ ساکو نہ ہوسی اے رچ ساڈے کول دور تھی ویسی چند میرے دیکھے بچہ میرے دیکھے جدوں جنت دی توں ویسے اوتھے ساکو واش روم دی لوڑ بولو نہ ہوسی اساں رجس توں بولو یار جدوں انہاں دی بنائی ہوئی جنت وچ توں ونجے تے توں ہی رجس توں دور ہو ونجے او تیرے وانگو ہے حاضر بیٹھے ہو چلو ہکو لاؤز بھی ہے چاکھا موضوع تو ہٹ کے اے جڑے اے پھل فروٹ لگ دیں اے کی میں لگ دیں پھول پہلے پھول ہی ہوندہ ہے پھول کلیاں کھل گئی ہیں کلیاں ڈھے گئی ہیں وچو نکل جی ہوندہ دانا ایمیں ہوندے وہ تھوڑا جہاں وڈا ہویا وڈو جہاں جہاں بھی وڈا ہو گئی جی یہ 15-20 دیہڑا تھا مہینے تک کچھ سیب بن گئے جی ایویں ہی ہوندا یا نہیں میں کو مولا دے پاک ممبر دی قسم ہے اے اساں جنت وچ ہوسو تے سیب ساڈے سامنے ارادہ ہو سی پہ کھاونے تے سیب دی لڑی اینو کتے آوے سی تے ایڈا وڈا سیب ہی اساں کھو لینے ہے ایویں کھونے تے او جیڑا اسے ویلے اوتھے ہی لگ وے سی فروٹ ہی ذہن چ نہیں آ سکتے چودہ کو کیویں سمجھ سکتے حاضر بیٹھے ہو جملہ یہ پیچھے بیٹھے ہو کوئی مسئلہ تو نہیں جو حکم دیو تو میں اتھے کھلوں گا ہاں بھائی تم اور نہ دیکھ سکو تو میں اگو وہ کھڑوں گا نہیں تو میں تو مجلس ہوا پڑھتا کھڑا جڑی تم آکھی جڑا ذکر سنا نہ میں کریں کھڑا پسینہ ہر کہیں فضول نہیں اس گیڑے دی گل ہے جڑی کلو نہ محمد ہے میں کو مولا دے پاک ممبر دی قسم ہے یہ جڑا حضور دا پسینہ ہے یہ پیروں دے پسینے جو زمین بنائی گئی اے جڑی بھوئیں تے توں بیٹھے ہیں اے حضور دے پیراں دا پسینہ ہے اے جڑی زمین دے وچوں تسوں پھل فروٹ کھاندے ہو اے پیراں دا پسینہ ہے اے جڑا تے میں کنک نہیں ہوئی صحیح اے حضور دے پیراں دا پسینہ ہے اے جی فصل مری گئی ہے اے اس سے زمین چو جم دیئے جڑا حضور دے پیراں دا پسینہ ہے میں تے یاد رانا جڑا بندہ حضور دے پیراں دے پسینے دی کمائی کھا کے محمد کو بھوکے او کئی حلالی ہو گئے سونا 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 تھوڑا آواز بدھیں بابا مہربانی کلی
अजीब अली के पसीने से फूल बनते हैं। बिल्कुल ठीक, अजीब अली के पसीने से फूल बनते हैं। इनकी अजमत तो आ देखिए, इनके बच्चों के घोड़े फूल बनते हैं। ईमानदार जरा नवाज मेहरबानी जी, तवज्जो है माशाल्लाह थोड़ा तो प्रोग्राम तवज्जो है या नहीं भाई। हजूर दे पैरां दे पसीने चो अल्लाह जमीन खल्क कीती, बेशक बेशक इवें मैं कमाल दी कसम है, हजूर दे हत्थां दे पसीने चो मालिक फरिश्ते खल्क कीते। ये जितने फरिश्ते ने हजूर दे हत्थां दे पसीने, ये जितने फरिश्ते हैं ये हजूर दे हत्थां दा पसीने है। इवें जै बंदे दी निगाह मेरे पास है, ये सारे मलाइक हजूर दे हत्थां दा पसीना। इन्हां दा जिहड़ा सारा चो वड्डा है वो को जिब्राईल आ दे। बोलो क्या दिन जिब्राईल है ते हे कौन पसीना हजूर दे हत्थां दा, जिहड़ा ला सकदा वो लावे, जिहड़ा नहीं ला सकदा छुट्टी है भाई। भैया ये जिहड़ा हजूर दे हत्थां दा पसीना सारे मलाइकां तों नूं तो वड्डा केड़ा है? बोलो जनाबे जिब्राईल है ना, इवें बोल सकदा तो मैं को जवाब दे जैदा पसीना अलैहि सलाम होवे वो आप रजी अल्लाह नहीं होंदा। मेहरबानी जनाब ये हत्थां दे पसीने चू सारे मलक बने फरिश्ते बने, इवें ये फरिश्ते हजूर दे हत्थां दा पसीना है जेड़े जागदे पए हो। अज दिन तक कहें बंदे फरिश्तां ते शक नहीं कीता, कोई नहीं शक जिब्राइल ते शक है। वो भाई यूसुफ अलैहि सलाम को 17वीं ईंट तो वंजण ना दितो उसते, एडी ताकत किदू आ सकदी है? कोई गल कोई नहीं, कोई गल ही कोई नहीं। इज़राइल ही खो के तने बंदे मारी वेंदे, कहीं बंदे शक नहीं कीता कदम। बोलो कदम उसे टाइम बंदा मरदा पे इत्थां ते, उसे टाइम नोतक ते, उसे टाइम बखर ते, उसे टाइम जंग ते, उसे टाइम लाहौर, उसे टाइम कराची इस्लामाबाद। इज़राइल वो ही कोई उत्थू ही ले लेंदे, उत्थू ही उत्थू ही। तू मैं को जवाब दे इतना ही मैं आदर आना के इज़राइल को 1000 जगह ते मने दे, मौला अली को 40 जाति ने मने दे। फरिश्ते ना ये तो फरिश्ते, शैतान ते यकीन है ये बंदे जिथे लड़ पे नो के भड़क के नहीं लड़ पे हो सके, बस शैतान हरकत छ दी इवें थपी गए चलो। वो पिंडी पट्टियां बंद लड़ते क्यों हो के शैतान हरकत हो, चलो लड़न आ लगू तो शैतान हरकत रहा है। वो सवेरे नमाज वास्ते क्यों नहीं उठाया, उस वक्त शैतान उठा ही नहीं दिता। इवें होंगे बोलो भाई शैतान आके जनाब हलन नहीं दिता, मैं नींद आ गई तो मैं उठ ही ना सका जी। लेकिन नमाज वास्ते उठता वो है जो नीयत करके सोए। मैं कुमाला दे पाक मेंबर दी कसम, मैं कुमाला दे अलमैन दी कसम, असा ऊ दीं दी मार खा गए हैं जेड़े दीं दा सारे घर चो तस्बी इबादत सजदे मुक गए। ए चीज दी मार पे खांदे असा जेड़े वास्ते असा दुनिया ते आए ओ शायद भुला दित्ती सी। बोलो इवें इतना नाराज होवे तो पिया हो, कोई मसला कोई नहीं। जुमला मैं आदा पिया मैं आदा रहना जाए अल्लाह को अली झुके, अली वाला क्यों ना झुके। मैं मौला दे पाक मिंबर ते हाथ रख के पिया था अली दे अल्लाह को झुका कर कहें दा मोहताज न थी से। और जैंदा झुकन अल्लाह को चंगा लगता है ना वो सिर्फ अली वाले सुनते पे या नहीं जी। बिस्मिल्लाह जी ये हजूर दे पसीने दे पैरां दे पसीने चो जमीन, हत्थां दे पसीने चो
हौसले नाल सुनो तो जो है नहीं हथां दे पसीने च मलाइक मैं कुमाला दे पाक मेंबर दी कसम है हजूर दी जबीन दे पसीने च अल्लाह सारे नबी बनाए ते को जन समझ ना आवे त मैं पिया था जंदे पसीने दे कतरे दा ना यूसुफ होवे ओ को मोहम्मद आदे सल्लल्लाहु अलैहि वसल्लम हाजिर बैठे हो या नहीं क्या मकाम है भाई इवें ये हजूर दे पसीना इवें ते पसीने को खून ढेर कीमती कीमती है मैं कुमाला दे पाक मेंबर दी कसम है कायनात च दो खून बड़े कीमती है चलो ये जुमला आका चा जितने नबी हैं हजूर दी जबीन दा मत्थे दा पसीने ये जितने हैं इवें जितने नबी हैं हजूर दे मत्थे दा पसीने ये जनाबे इब्राहिम अलैहि सलाम अल्लाह दे नबी है कुरान नीचे वाक्य ना होवे तो मैं मुजरिम चंद मेरी आंखें चक होवे भाई ये अल्लाह दे नबी पिया दे अल्लाह सही ये क्या करे से बंदे मरसे खत्म थी वैसे वला ठीक थी वैसे वत टूर पोसे मालिक फरमाए शक पिया करें ने ना ना अल्लाह सही शक नहीं सिर्फ मैं इत्मीनान कल्ब वास्ते मालिक फरमाए जे इत्मीनान कल्ब चाहंदे तो वला मैं तेरे हथों अमल चक रहना तेरे हथों में प्रैक्टिकल चक रहना अल्लाह सही हो की मालिक फरमाए परिंदे पकड़ परिंदे पकड़ के दे फरमाए हूँ इन्हों को रीतन जी इन्हों टुकड़े कर दिते टुकड़े करके तो इन्हों को इवें खिंडा दे जनाबे इब्राहिम अलैहि सलाम ने खिंडा छोड़ा मालिक दी आवाज़ आई हूँ देखा सड अल्लाह दे नबी ये जड़ा कीमा थी ओ हाई परिंदा दा ना उन्हों को सड मारा ओ जीवे जीवे कीमा हाई कट्ठे होंदे गए पर लग गए ते वत हुए सलामत होके ते उठ के आ गए तू मैं को जवाब दे जनाब इब्राहिम अलैहि सलाम अल्लाह दा नबी है परिंदा दे टुकड़े करके कीमा बना के वत परिंदा उड़ावे ते तकलीफ कोई नहीं अली मुर्दा जिंदा करे ते वत की अंदर दई नबी पसीने नली खून है खून पसीने का मुकाबला था ना कर अली खून है बोलो अली दे दुश्मनी वास्ते हैं जो अली मौला दी इज्जत ही वड़ी है मैं कुमाला दे पाक जिक्र दी कसम है कायनात चा जोर लावे मेरे मौला दी शान च फर्क ही वास्ते नहीं आ सकदा जिन्ना अली को बुलंद करने वाले जड़े हैं ना एक दा नाम मोहम्मद मुस्तफा है भी कायनात दा खालिक है बंदे की कर सकते हैं बोल दे हो तवज्जो भाई मेरे ख्याल में लंबा हो गया ज्यादा करे तुमने तो अली के बुर्ज को असूल समझा तुमसे तो बेहतर है वो मुशरिक जिन्होंने अली को सोए हुए रसूल समझा नारे तो लगता विवास करूं मैं इंतजार खत्म है तो जो है अली खून है खून पसीने का मुकाबला नहीं होता वत अगु खून मुख्तलिफ होंगे अगु खून के ग्रुप होंगे इवें होंगे जी एक खून बै खून नाल मैच नहीं करेंदा इवें होंगे मैं कुमाला की कसम एक कायनात अगर कोई वड्डे ते कीमती खून नहीं ना मातमी का खून है या शहीद का खून है बुनियादी तौर पर खून निजे से कपड़े तलाक में नमाज नहीं थी ये दो खून इन जिन्हें नल नमाज थी दी जेड़ा नहीं पढ़ता तो मत्था न दे वेद न पढ़े उधर ठेके वाली गाली करी नहीं पढ़ता तो ना पढ़ तेरी नहीं होती तो ना होवे बोलो ये है ना लेकिन इन दो खून नल नमाज हो जाती ये मैं जी बंदा ये हुण वेना च खून चलता खड़ा नीचे से इवें ये हुण अगले मोड़ते कोई मैं को दुश्मन अहल बैत मार छोड़े पुत में हो वैसा शहीद इहो खून पाक थी वैसी इंदे वास्ते हुक्म ए है बे हुण गौसली ना देओ कफानी ना देओ इस हालत ही दफन करो इंदा हुक्म ही वास्ते है जो माशर दे मैदान च शहीद को गवाह दी लोड़ न थी वे अपना गवाह आप होवे तवज्जो है हाजिर बैठे हो या नहीं
ماتمی دا خون ایک لفظ آکے رخ بدلیں دا پیان ماتمی دا خون قیمتی خون ہے تے شہید دا خون بولو ایمے ہیں کچھ بندے آدھے سارا کہیں مقابلہ کوئی نہیں میں آپ زنجیر چلینا اور الحمدللہ ڈھیر سارے ذاکر زنجیر چلیں دیں دیکھ کتا اسے وہ جیڑا بندہ آکے نا ونجو جہاد تے آپ کوٹھے چ بڑا پیا ہوئے وہ سچی گال نہیں ہوں دی جیڑا زنجیر دا آکے تے آپ مرین دا کھڑا ہوئے زنجیر تے سچے نا بولو کتنے مولا دے مداہن جیڑے زنجیر چلیں دیں ماتمی تو ہوئے ماتمی تھوڑے جے زنجیر چلا کے سارا بھی ماتمی چ نہ لکھی جو ہے ایویں ہوندے تو ہی نہ لکھایا کر مجلس سن کے بھاج نہ پیا کر ایویں بھاویں دو منٹی ماتم ایویں کریں تیرا نام ماتمی چ لکھی جو ایسی ایویں ہے اے او جی تساں زنجیر نہ چلاؤ جو خون ضائع ہو ویندے تے تساں ایویں کرو بھئی دیو ہسپتال چ دیو بوتلن دیو جی جو بات وہ کہیں دی جان بچا کے نہ ہو جی توجہ ہے تو اون کو مجتہد سمجھیں بھی جیڑا منع کرے دے تو تو جانتے ہو جانے جو لفظ مجتہد دی مننی تو میں مجتہد دی گل پیا کرے نا حافظ بشیر حسین صاحب قبلہ او پہ فرمائندے ہیں کہ تو ہسپتال وچ وی دے لیکن چند قطرے حسین کوئی دے ہاں مطلب یہ نہیں کہ تو نہ دے تو دے بھی دے لیکن اگلی گل ہے چلو میں دینا بابا بنو کو چھوڑو میں دینا ہسپتال گھنو بھائی گھنو بوتل جتنے مرضی بھر گھنو ہونا گلے نہیں ایویں نہیں پہلے خون ٹیسٹ تھی سی دیکھا تھوڑا گروپ کے دو بیٹے کھا سونا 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 بیٹے کھا تھوڑا گروپ کے دو ایویں گروپاں کو چھوڑ کے پہلے چیک کرنے دیکھا شوگر تا نہیں یرکان تا نہیں ہیپاٹائٹس سی تا نہیں کوئی سن دے پیو یا نہیں وہ چیک کی تے شوگر نہیں لین دے یہ یرکان ہے تا ایک کہیں کام دا نہیں ہے بھائی کہیں کو نہ دے میں کہیں بھائی کو مرض اچ مبتلا نہ کرے تو میں کو جواب دے جیڑا خون ڈاکٹرہ ریجیکٹ کی تے اوندی قیمت جو میں کو حسین پوری دین دے میں کیوں نہ دے وہاں ماتمی دا خون کمال خون ہے شہید دا خون کمال خون ہے بولو ایویں انتظار ختم پیر بابے کوئی جلدی ہے انتظار مکالمہ میں حاضر بیٹھے ہو جڑے واسطے انہوں میں کو حکم لیتا ہے چار خون ہی ہو جائیں جڑے معاشر تک تازہ راسن خون دا کم ہے سک ہوئینا خوشک ہوئینا بولو ایمیں کپڑے تلگ سی خوشک ہوئے سی جل تلگ سی چار خون ہی ہو جائیں جڑے معاشر تک تازہ راسن جنہاں ہائے کی تھی وہ سن دے بیٹھے جنہاں ہائے نہیں کی تھی توجہ کرو تب ہائے نکل سی چار خون بلکہ میں ہونے نال ونڈ کی تھی ونہ چار خون ہی نہ ہو سن دو خون تازہ ہو سن دو محشر تک جاری رہ سن بھائی یہ دسا کہ میں ممبر بھائی دے حوالے کر لینا جی انتظار مکا دینا تھوڑا آواز رہی ہے جائیں بندے دی دید میرے پاس ہے مہربانی جناب یہ پہلا خون اتھوں بالکل لفظ سارے چھوڑ کے پہلا خون ہی بھی امام حسن علیہ السلام دے کفن دا پہلا خون چند تو میرے کونے دیتا بیٹھا جی لفظ تھوڑے تا دسا یہ بھیرا دے اکھی نہ دے دیں جلے بھیرا دے جنازے تا تیر لگن میں انہاں دی گل پہ کروں بولو جی وستے پھرا اپنے شہر اچ بولو ایویں ہے نا بابا جی بسم اللہ میں صدقے تھی پوما بھیرا دے جنازہ چاہ کے ٹورے کربلا دا غریب حویلی تو بہر ہے یہ میں ڈٹھا نے رش میرا مولا فرمائے رش کی ہیں یہ آدھنے سے دفع نہیں ہوں وندے ہونا مولا فرمائے دن کیوں نہ نہیں میڈا
بھیرا آئی میڈا جنازہ ہی میرے بھیرا دا یہ آدھے نہیں ایسا دفن نہ ہوں ہنڈے سو مظلوم کربلا رج رنے انہ دے پاس دیکھ کے جڑی امام حسین گل کی تھی سنا ماں میرے مولا فرمائیں دن سجاد عباس تو سن جنازہ سنبھالو میں انہ نال گل کرا میرے مولا انہ دو ری چاہے سیادہ دے میں دو ریکھو میں بطول دا پتران اے میرے بھیرا دا جنازہ اے میرے نانے دروزا انہ دوہاں دے درمیان کھڑ کے قسم چاہ کے پیادہ میرے بھیرا کو قبر دی جا دے ہو میں کھونا دیوائے سیادہ دے میں کربلا دا غریباں تو دا شاعر چھوڑ ویسا میرے امام دے میں جان دا میں ستر قدم تک کو سمجھنا جی بابا میں نوکر جے کو رونی آدھا بندہ بے شک نہ روے شکل چا بناؤ میں انتظار مقا دے ماں ہم آتمی ازاد جی اچھا بابا میں نوکر میں ولا چا پڑھدا جڑا بندہ جانی رونا میرے دیکھے بھائی میرا مولا فرمیندے نے اے میرے بھرا دا جنازہ اے میرے نانے دا روزہ میں بطول دا پتراں دوہاں دے درمیان کڑ کے پیا دا میرے بھرا کو قبر دی جا دیو میں کو ندی وے او میں تہاڈا شہر چھوڑ کے ٹر ویسا او میں کربلا دا غریبا جی بابا میں نوکر میں لکھ واری اکھاں جڑے بند جی بسم اللہ میں نو ہاں بابا میں نوکر جڑا بندہ جانی رننا یا منظر کہیں دیتا ہے میرے المال شیر ہوں اے لے اکر مار کیا دے سجاد جنازہ سنبھالو ہون میں کو دو سو المال اکیڑے پاسے گی ہے علمہ والا جنادہ چھوڑ کے جنت البقیاء کے بی بی دی قبر تے جھڑ پیا ہے قبر تے ہاتھ رکھیا دے بی بی دعا کیوں منگی ہاوی او میں جیندہ ہوا جنازے تے تی او میرے جیندے بطول دیا دیا نوکر جی بابا میں نوکر میں لکھواری اکھے انتظار ختم کر دے ماں جڑے بندے روندے پے ہو غیرت تالے ہو میرے المالا آئے بی بی دی مزار تو ہو کہ میرے رکھے بابا میں تا سپی کر دی انتظار نہیں کی تھی آواز تا توارے تک اچھا بابا میں نوکر میں لکھواری اکھاں غیرت تالے ہو جھن پیا مزار تے انہاں دی وفا دی کوئی حد کوئی نہیں میں کو مولا دی قسمیں جڑی علمہ والے دی ماں آئے میں کو مولا دے پاؤ کو ممبر دی قسمیں دے تی وفا مک گئی ہے پوری زندگی میری سین عباس کو نہیں رونی عباس دی ماں جڑی روے حسین پروے آکھیا میں عباس پناہ رون دی میں ہوں کو رون دی جڑا بھج دے گھوڑے تو لنے جیکو نو لکھ مریندہ رے چھوڑا وڑا نوکر بھائی میں نوکر جی بابا میں نوکر میں جدگی انتراز ہوئے میں لکھواری آکھاں بس انتظار ختم غیرت تالے ہو پہلا خون امام حسن دے کفندہ جڑا لوگ جنازے تے تیر مارن ہن میری اکھی چک پاوے بھائی ہن میرے کل پچھو دو جا خون مولا گوائے دے جا دو جا خون امام حسین دے چولے دا اے حسین دا او چولے جڑا شام دے ویچ قید چھٹن تو بعد میری سینی چولے واسطے ترے دیہاڑے بیٹھی رہی ہے بی بی آدھیے میں کو بھیرا دا چولا نہ ملا میں وطن کوئی نہیں وجنا میں کو بھیرا دا چولا ملے جنتری جڑیاڑے چولا ملائے یزید نے چولے کو نٹھائے بد سجاد علیہ السلام تو دیکھ کیا دے رسا ای چولے واسطے تیری ماترہ دیہاڑے بیچی رہی ہے یہ چولے نہ قیمتی تا نہیں ای دی کوئی تار نہیں جتا تیر لگا ہویا نہ ہوئے میڈا امام آدھے قیامت دے دید گواہ بدی پڑھے دیئے جدا قاتل مکر سے ناکسی میڈے بھرا دا چولا دے او میں
میرے بھیرا کو 9 لاکھ مارن لائی آدائی مسلمان ہو جی جی بابا میں نو کر میں لکھ واری آکھا انتظار مکا دینا اور جڑے بندے وین کر کے روندے پایا اے خون جڑے تازہ راسے اور میں ہاتھ مدی کھنا تے کو مجلس دواستا ہے تے کو بی بی دے نکھا دواستا ہے تے کو شبیر دے زخمہ دواستا ہے نراؤز نہ تھیوے میں تے کو ہن او دو خون دے ساواں جڑے جاری رہنے او میں تے کو خون دے سیناؤں کیڑے خونے جڑا بندہ جاتا کنیر نا اور میں تے کو تریجا خون پیر سینا جڑا معاشر تک رکنا نہیں جڑے بندے وین کر کے رون دے پہ ہو میں کو مولا دے پاک میں باردی کے سمیں اللہ گواہے جڑا تریجا خون حسین دی دھی دے کل جیڑی آدھی ای نا سجے سم سکدی ہے نا کھبے سم سکدی کرو نا ماتم جی بابا میں نو کر میں لکھواریا کا اللہ درجات بلند کر میرے بابا صابر حسین شاہ صاحب بی بی دا ایک مشہور وین پڑھ دے ہوں میں وہ وین کر چھوڑا جو نہ دے روح کو سواب ہوئے اے او بی بی اے جیڑی کربلا تو شام تک آ دی آئی نہ تو لب دے نہ اکبر لب دے میں کو نسیا یتیم مٹیاں تے کی او تیرے قاتل دی ادیے تکیے رکھ کے سدیے جی بابا میں نو کر میں لکھ واری اکھاں جی بابا میں نو کر آواز آندی ہے میں کیویں سماں میرے کان دکھ دین بابا جی بابا میں نوکر جڑے بندے جا تک نہیں ویرنے ہن سر چاہتے میں ڈوڑے کتنے خون ہو گئے بولو ترے خون ہو گئے میں تے کو چوتھا خون دساوا اللہ گواہ جڑا چوتھا خون حسین دی اماں دے پاسے دے جیڑی آدھی دروازہ گرایا نے میرے محسن کو مارا تھک گئے ہو میں تو مکہ پیا جی بابا میں نوکر میں لکھواریا کھا جی بابا میں نوکر جڑے بندے ویڑ کر کے روندے پے تھئی مکہ دا پیا بھائی جان میں کو مولا دے پاک منبر دی قسم جڑا بندہ جے تک نہیں رلنا اے جڑے چار خون ہیں آواز دے میں اللہ گواہ معاشر دا میدان جدا حسین دی اماں سی سجے موڈے تے حسن دا کفان کھبے موڈے تے شبیر دا چولا انگل دے نال معصومہ تے ہی کت پاسے دے آجزی میں دے اللہ میں نہ کیڑا قصور ہی جڑے بندے آئے کر کے روندے پہے ہو جے بہن کر نہیں تمہیں تے کتری جے لفظ رساواں معصومہ دے ہاتھ خالی نو سین ہاتھ تے اپاس تے سارو جی جی بابا میں نوکر اس ویلے خالق دی آواز آسی حسین ظلم ہوئے میں جاننا لیکن اپنی زبانی نسا حسین رو رو کے سن میرے اللہ سار رکھیا ہی تیرے سجدے نہیں جایا قاتل جیندارے میرے قتل تو بد میڈیاں بھیڑی کو کیوں شمر بازار پھرے دارے جی بابا میں نوکر میں لکھوریا کھا جڑے بندے روندے پہ ہو آواز دیے میں ڈالو میں کیا دساوا سال کٹ کے نیزت چاری آنے میری بھیڑ دا خیمہ ساری آنے سارے کٹ کے جی بابا
बाबा मैं नौकर। अच्छा बाबा एक बहन पढ़े ना जवानी नसीब होई जी बाबा मैं नौकर में लख वरी खां जेड़े बदे रोंदे पयो खालिक देवादा सी हुसैन तू जेड़े बहन करके रोंदा पिए इज क्यों पिया रोना है रो क्या सी मैं अल्लाह मैं न रोवा तो कौन रोवे मैं न रोवा तो कौन रोवे ए मेरी धी मासूमा जंदे कन्ना ते हाथ मैं दाई मामा दे मैं अल्लाह मेरी धी ते जुल्म करें देर इको घोड़िया नाल भजें देर